اسی الحمدللہ پیغمبر علیہ الصلات والسلام دی خلفائے راشدین دی عظمت اور شان بیان کرنے ہاں ابو بکر دی جس طرح اسی طرح عمر رضی اللہ تعالی عنہ دی اسی طرح عثمان رضی اللہ تعالی عنہ دی اسی طرح پیارے پیغمبر علیہ الصلات والسلام دے سونے دماد سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی عظمت بیان کرنے ہاں اے نفرتا ابو بکر رضی اللہ تعالی عنہ اور علی دے اندر اختلاف سن نفرتا سن اے ساریاں کڑیاں ہویاں گلاں نے اپنے کولو لکھیاں ہویاں اپنے کولو بیان کیتیاں ہویاں گلاں نے آؤ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی زبان تے عظمت بیان ہو رہی ہے سیدنا ابو بکر صدیق جامع ترمذی دے اندر روایت موجود ہے امام البانی رحمت اللہ علیہ نے اس روایت کو صحیح کیا ہے راوی کون نے سیدنا علی رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے علی رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کل قیامت دا دن ہوئے گا جنت دے وچ عمر رسیدہ لوگان دے بڑے لوگان دے سردار ابو بکر تے عمر ہونگے بڑے لوگان دے سردار ان سوال پیدا ہوندا ہے کہ جنت دے وچ سارے جوان ہو کے جانا تے بڑھیاں دے سردار کس طرح اصل دے اندر جیڑے بڑھے ہون گے انہاں نو جوان کر کے جنت دے اندر داخل کیتا جائے گا انہاں دے سردار میرے ابو بکر تے عمر علی رضی اللہ تعالی عنہ اگلی روایت آپ دا بیٹا ہے محمد بن حنفیہ آپ دا بیٹا ہے آندھا ہے ابو جی میں نے ایک غلط دسو علی آندھا نے پوچھ بیٹا کی پوچھنا چاہنا ہے ابو جی آمینہ دے لال تو بعد سب نالو زیادہ عظمت شان کی دیئے تسی دسو کی دیئے بولو کی دیئے ابو بکر صدیق رضی اللہ تعالی علی آمدے نے بیٹا آمینہ دے لال تو بعد اگر اس دنیا دے اندر کسے دی عظمت دے شان زیادہ ہے تے او ابو بکر صدیق رضی اللہ تعالی